میں دعوت خطاب دیاں گا۔ واعظ شری بیاں، واعظ خوش لہاں، قاری قرآن حضرت مولانا قاری محمد نفیس احمد ربانی صاحب نو کہ وہ مائک تے تشریف لیان اور اپنا معافی ضمیر بیان کرن۔ حضرت مولانا قاری محمد نفیس احمد ربانی صاحب۔ رب شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی فنعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، اور اس تو بعد درود و سلام امام الانبیاء محبوب خدا جناب محمد الرسول اللہ، پیار نال محبت نال درود پڑھو جناب محمد الرسول اللہ۔ او بندہ لانتی جے جو میرے مصطفیٰ دا نا سن کے درود نہیں پڑھدا جناب محمد الرسول اللہ، پیار نال چھل پہ جائے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات برکات دے۔ بھائیوں اور بزرگوں، اس دنیا فانی اندر کیڑی بھی جان آئی ہے انہیں ایک نہ ایک دن موت دا پیالہ پی کے اس دنیا فانی نو چھڑ کے چلا جانا ہے۔ اس دنیا دے بڑے بڑے نیک بھی آئے، اس دنیا دے بڑے بڑے اللہ دے نیک بندے بھی آئے تے بد بھی آئے، اللہ دے فرما بردار بھی آئے، اللہ دے نافرمان بھی آئے، اللہ دے حکم دی حفاظت کرن والے بھی آئے، اللہ دے حکم دیاں نافرمانیاں کرن والے بھی آئے، لیکن جو بھی آیا انہیں ایک نہ ایک دن موت دا پیالہ پی کے اس دنیا نو چھڑ کے چلے گئے نے، اور جو آ رہے نے انہوں نے بھی اس دنیا نو چھڑ کے چلا جانا ہے۔ اور اس تو بعد اگلا سفر کیڑا ہے؟ آخرت دیاں منزلوں دے وچوں ایک منزل قبر ہے، جس قبر دے بارے میں تذکرہ کرنا چاہنا۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانیوں، ایک گل اپنے ذہن اندر رکھے آجے، محفل مجلس عام مجلس نہیں، جس محفل دے اندر تسا آئے ہو، اس محفل دے چاروں طرف اللہ دے رحمت دے فرشتے بھی گھیرا پا کے بیٹھے نے۔ جدوں پروگرام ختم ہوئے گا تسا اپنے گھرانوں جاؤ گے، اللہ دے فرشتے آسمان تے واپس جان گے، اللہ فرمان گے او میرے فرشتیو
کتوں آئے ہو؟ تے اللہ دے فرشتے کہن گے اللہ اساں سائر کر دیاں روئے زمین دے پہنچے، چل دیاں توحید آباد اندر پہنچے، جامعہ مسجد محمدی دے اندر اللہ تیرے قرآن دے پروانے، تیرے قرآن دے دیوانے، تیرے پیغمبر دے غلام، تیرے بندے بیٹھے ہوئے سن۔ اللہ فرماندے نے میرے بندے ہو، میرے بندے آندے کی سن چاندے کی سن؟ فرشتے کہنے اللہ تیرے بندے تیرے کولوں جہنم تو پناہ مانگ دے سن، جنت دا سوال کر دے سن۔ آندہ مقصد کی ہے؟ ایک کوئی مقصد ہے، کوئی اور مقصد ہے؟ یا جتیاں چکن دا مقصد ہے؟ جتیاں نہیں چکنی ہیں، دیکھ لیا آج۔ اللہ تیرے بندے تیرے کولوں جہنم تو پناہ مانگ دے سن، جنت دا سوال کر دے سن۔ اللہ فرماندے نے میرے فرشتیوں کیا میرے بندیاں نے میری جہنم نو دیکھے آئے؟ اللہ تیرے بندیاں نے تیری جہنم نو کوئی نہیں دیکھے آئے، لیکن تیرے قرآن دا قاری عبدالرزاق طاہر، اللہ تیرے قرآن دا پروانہ رانا اسلم ظہیر صاحب، اللہ تیرا قرآن پڑھ کے لوگاں نو عذاب جہنم سنا رہے سن، جہنم دیاں ہولنا کیاں دے تذکرے کر رہے سن، اللہ عذاب جہنم دا تذکرہ کر رہے سن۔ اللہ تیرے بندے توحید آباد رہن والے، اللہ تیرے بندے تیرا قرآن سن کے جہنم تو پناہ مانگ دے سن۔ اللہ فرماندے نے میرے فرشتیوں کیا میرے بندیاں نے میری جنت نو دیکھے آئے؟ جنت نو دیکھے آ جائے؟ اللہ تیرے بندیاں نو جنت نو کوئی نہیں دیکھے آ، اس دے باوجود تیری جنت دا سوال کر رہے سن۔ اللہ تسا اپنی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اللہ جنت دیاں نعمتاں تے تذکرے کیتے ہیں، جنت دیاں بہاراں دے تذکرے کیتے ہیں۔ اللہ تیرے قرآن دے پروانے، تیرے قرآن دے دیوانے لوگاں نو قرآن پڑھ کے جنت دیاں بہاراں سنا رہے سن، جنت دیاں نعمتاں دے تذکرے کر رہے سن، جنت دیاں بہاراں دے تذکرے کر رہے سن۔ اللہ تیرے بندے تیرا قرآن سن کے، اللہ تیرے بندے تیرا قرآن سن کے اللہ جی تیرے کولو جہنم تو پناہ مانگ دے سن، جنت دا سوال کر دے سن۔ اللہ فرماندے نے جبریل تو بھی گواہ ہو جا، میکائیل تو بھی گواہ ہو جائے، اسرافیل تو بھی گواہ ہو جائے، میرے فرشتیوں گواہ ہو جاؤ، منو اپنی کبریائی دی قسم ہے کیڑے میرے بندے اپنے نرم دے گرم بسترے چڑھ کے آئے سن، میں رب کولو جہنم تو پناہ مانگ دے سن، جنت دا سوال کر دے سن، میں رب نے سارے انہوں معاف کر دیتا ہے۔ انشاءاللہ رب کولو گناہ معاف کروا کے جانا ہے، انشاءاللہ ہاتھ کھڑے کر کے کوئی انشاءاللہ۔ تو ایک گل یاد رکھی آجے کس طرح اس محفل دے اندر آن نال گناہ معاف ہوندے نے نا، اس محفل اندر بیٹھ کے ہنسنا مذاق کرنا جفتہ مارنیاں، محفل دے آداب مد نظر نہ رکھنا، محفل نو خراب کرنے دی کوشش کرنا، گناہ بھی اس طرح ہی ملتا ہے۔ تو انشاءاللہ منو امید سارے سمجھدار بیٹھے ہو کہ گلاں تو نہیں کرو گے؟ نہیں کرو۔ آؤ میں اپنی گفتگو شروع کرا۔ سیدنا عثمان بن حفان رضی اللہ تعالی عنہ، کون عثمان؟ میرے پیغمبر دے یار، کون عثمان جنہ دے نکاح دے اندر میرے پیغمبر دیاں دو بیٹیاں نے؟ کون عثمان جنہ دے بارے میرے آقا نے فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم، ما ذر عثمان ما عمل بعد اليوم۔ کون عثمان رضی اللہ تعالی عنہ نے اونا دے غلام ہانی بیان کر دینے، ایک دن میر المومنین عثمان قبر
دے کھڑے نے اکھاں وچوں آنسو کیری جا رہے نے تے روئی جا رہے نے اکھاں وچوں آنسوਆਂ دیاں جڑیاں لگیاں نے اتنا روئے رو رو کے نہ داڑھی آنسوਆਂ نال تر ہو گنجاندی ہے حضرت عثمان دے غلام ہانی بیان کر دینے میں سوال کیتا امیر المومنین جی توڑے سامنے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جہنم دے عذاب دا تذکرہ کر دینے تو ساں کدی اس طرح نہیں روئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام میدان محشر دیاں سختیاں دا تذکرہ توڑے سامنے بیان کر دے رہے تو ساں کدی اس طرح نہیں روئے قبر تے کھلو کے بڑا ہی رو رہے ہو وجہ کی ہے میر المؤمنین عثمان خلیفۃ المسلمین عثمان کون عثمان اور محرم دے مہینے اندر میرے عثمان دی شان اندر گستاخیاں کرنے والو میرے عثمان مندہ بولنے والو میں کہا کرنا وا کوئی بندہ آسمان دے چن والے یا سورج والے منہ کر کے تھکے نہ ان دی تھک آسمان دے چن دے نہیں جان دی بلکہ اس بدبخت دی تھک نہ ان دے چہرے تے آن دی ہے کہہ رہا میرے عثمان دے بارے بکواس کرے گا میرے عثمان دے ایمان دے ڈھاکہ مارے گا میرے عثمان دے ایمان دے شک کرے گا رب ذوالجلال دی قسم ہے او بندہ اپنے آپ نو جہنم دی اگ دا ایندھن بنا لے گا لیکن ان دے نہ شک کرن دی بنا دے میرے عثمان جہنم وچ داخل نہیں ہو سکتے جنت وچوں نکل بھی نہیں سکتے کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے آپ فرماندے نے ہانی سن لینا میں اللہ دے پاک پیغمبر کو لوں سنی آئے آپ نے فرمایا اللہ دے پیغمبر نے فرمایا آخرت دیاں منزلان دے وچوں پہلی کاڑی قبر دیئے کیڑا بندہ قبر اندر کامیاب ہو گیا او باقی معاملات دے اندر بھی باقی منزلان دے اندر بھی آزاد ہو بات کامیاب ہو جائے گا جو قبر اندر کامیاب ہو گیا باقی منزلہ بھی ان دے واسطے آسان ہو جان گیا جو قبر دے شکنجے اندر قابو آ گیا ان دے واسطے باقی منزلہ بھی مشکل ہو جان گیا کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور لوگوں عذاب قبر کی چیزیں آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے یاران دے نال جا رہے نے چل دیا اللہ میرے پیغمبر علیہ السلام دو قبروں دے کولوں گزرے نے میرے پیغمبر دو قبروں والیاں دے کولوں گزرے نا دو قبروں دے کولوں گزرے نا آپ فرماتے ہیں میرے یارو اے قبروں والیاں نو عذاب ہو رہے آئے گناہ کیڑے دنیا تے کر کے آئے نے او گناہ تے بڑے سن لیکن اب بچنا چاندے دے بچ سکتے سن لیکن انہاں دی نظر اندر او گناہ بڑے نہیں سن ویسے تے گناہ بہت بڑے سن محبوب جی کیڑے گناہ کر کے آئے نے کنہ گناہاں دی وجہ تو قبر اندر ماراں پہ رہی آنے آج میں اپنی اور توڑی اصلاح کرنا چاہنا ہے اور لوگوں خدا دا واسطہ جے میں تعریف قرآن دا قائل نہیں میں بلے بلے قرآن دا قائل نہیں میں ایک سبق لے کے آیا ہوا ایک درد لے کے آیا ہوا اللہ دا واسطہ جے فقیر دیا کلا توجہ نہ لوٹ کر لے آجے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے رشاہ فرمایا آقا نبی نے جنہ دے بارے قرآن اعلان کر رہا ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی جنہ دے بارے بابا جی نے ترجمہ کیتا ہے جن دے لباں تے رب بھی بول دائے کہہ دو سبحان اللہ انشاءاللہ جنت اندر درخت لگن کے اعمال نامہ اندر نیکیاں دا اضافہ بھی ہوئے گا اچھی کہہ دو سبحان اللہ ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ
जिंदे लबां ते रब भी बोलदा ए सोना रहमतां दे मोती रोलदा ए ओंदा बोलना रब दा कलाम आया ओ कायनात दा कल्ला इमाम आया जिंदी अजमतां दी पे दुम गई है ओ कर्मा वाला करीम आया मिठी बोली दे खुल के अजीम आया मेरे पैगंबर फरमांदे ने मेरे यारो आकेरा पहली कबर वाला है आ दुनिया अंदर नु किस गुनाह दी वजह तो सजा मिलदी पई है आ दुनिया अंदर पेशाब करदा सी ते पेशाब दियां छिट्टां तो बचन दी कोशिश नहीं करदा सी आज मेरे माशरे अंदर लिबास ही खोजे है बचन की कोशिश इंसान करे ते बच ही नहीं सकता लिबास पिंड पाई है ते गदियों को खड़ा होके पेशाब करदा पे आए लोगों कोई मामूली गुनाह नहीं जे मेरे पैगंबर फरमांदे ने ए गुनाह दी वजह तो एक कबर वाले नु मार बह रही है ते दूसरा कौन है आप अलैहिस्सलाम ने फरमाया कि दूसरा कबर वाला है आ चुगल खोर है दुनिया दे चुगलियां कीता करदा सी एक भाई दी गल सुनी ते दूसरे नु सुनाई दूसरे दी सुनी ते तीसरे नु सुनाई आपस दे अंदर लोकां नु लड़ांदा फिरदा आपस दे अंदर लोकां दी लड़ाई करवांदा फिरदा है चुगल खोर आदमी है मैं ते तुसां भी नजर मारी अपने गिरेबान अंदर आते गुनाह साडे अंदर ते नहीं पाया जांदा अगर पाया जाता है अल्लाह दे बंदो एक मामला बड़ा मुश्किल दे कबर वाला अज रब कोलो अपने इस गुनाह दी माफी मंगते उठिए ना आमना दिलाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इस बंदे ने जुगली दी वजह तो इस बंदे नु कबर अंदर मारा पे रही ने और एक और हदीस बयान करावे आमना दिलाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी हजरत ज़ैद बिन साबित रज़ी अल्लाह तआला नो बयान कर देने मैं अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम दे नाल जा रहे हां अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम दे नाल जा रहे हां सफर करदे ना रास्ते दे अंदर बनो नजार दे बाग अंदर दाखिल हो गए ते अचानक अल्लाह दे पैगंबर दी सवारी बिदकन लगी ना करीब सी कि नबी पाक जमीन ते ना गिर जांदे लेकिन सवारी ना रुक जांदी है कंट्रोल कर जांदी है अचानक नजर पे आना 5-6 कबरां नजर आईयां ने कुछ कबरां नजर आ रही ने आमना दिलाल अलैहिस्सलाम शाह फरमांदे ने ओ मेरे यारो मेरे वफादारो जान दे कबरां वाले कौन ने किस हालत दे अंदर मरे ने एक आदमी खड़ा होया कहंदा महबूब जी मैं जानना वा अल्लाह दे पैगंबर जी मैं जानना वा आ केड़े आदमी ने ज़माना जहलियत अंदर शिरक दी हालत अंदर मर गए सन आ फरमांदे ने शिरक दी वजह तो उन्हां नु कब्र अंदर मारा पे रही ने ओ लोगो शिरक ना करया जे शिरक कोई मामूली गुनाह नहीं जे मेरे आका फरमांदे ने ओ मेरे यारो मैनू खतरा मैनू डर महसूस ना होवे इस बात मैनू डर ना होवे तुस अपने मुर्दियां नू दफनाना छोड़ देवो मैं रब कोलों दुआ करा अल्लाह जो कबर वालियां नू अजाब हो रहा है ओ तोनू भी सुना देवे लेकिन मैनू डर है तुस इस तो बाद अपने मुर्दियां नू कबर अंदर दफनाना छोड़ दोगे आमना दिलाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया लोगों सुनो अज़ाब कबर मां जी आयशा सदीका रज़ी अल्लाह तआला अन्हा दे कोल एक यहूदन औरत ना काम कर दिए मां जी दी खिदमत कीता कर दिए मां जी आयशा सदीका ना ओंदी खिदमत दे वदे अंदर खजूरां दे दिंदियां ने केड़ी घर दे अंदर चीज मौजूद होवे दे दिंदियां ने
ایک دن یہودن عورت نے ماں جی عائشہ دی خدمت کی دی نا میری ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے عفت دے اندر تھوڑیاں کھجوراں دے دیتیاں نے یہودن عورت کہنے لگی ماں جی عائشہ جی اللہ تنو قبر دے عذاب تو محفوظ رکھے ماں جی عائشہ صدیقہ نے سنیا نا نبی پاک نو فرمایا نبی پاک دے گئے نا عرضاں کی دیا محبوب جی یہودن عورت اس طرح جملے بول رہی سی فرمان دینے اے میری عائشہ پہ آ رہی ہے یہودیاں نو قبر اندر ازمایا جہندہ ہے یہودیاں نو قبر اندر عذاب دیتا جہندہ ہے لیکن مسلمانانو کوئی نہیں کیوں دے اس تے پہلے نا عذاب قبر دے متعلق اللہ دی طرفوں کوئی قانون کوئی وہی نازل نہیں ہوئی آمنہ دلال علیہ السلام چند دن بیتے نا آپ آئے نا فرمان دینے عائشہ پہ آ رہی ہے قبر دے متعلق اللہ کو لو دعا کریا کر اللہ قبر دے اندر آسانیاں پیدا کر دے وے قبر دے معاملہ دے اندر اللہ آسانیاں پیدا کر دے وے ماں جی عائشہ صدیقہ فرمان دیاں نے اس تو بعد میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو دیکھے نا آپ ہر نماز دے اندر پڑھیا کر دے اللہم انی اعوذ بکا من عذاب القبر او یارو اگو نبی نے جنہ دے نا دی وجہ تو منو تے تنو قبر اندر عزت ملنی ہے جدو فرشتیاں نے آگے سوال کرنا ہے من نبیوں کا 10 دنیا تے نبی کنو منیا سی اگر وہ تھے کہہ دے میں نبی جی محمد صلی اللہ علیہ وسلم اس نبی دے نا دی وجہ تو جن قبر اندر میرے بھائیو عزت ملنی ہے اس نبی دے نا دی وجہ تو قبر اندر عزت ملنی ہے جس نبی نے جنت دا دروازہ کھلانا ہے وہ نبی دی کفیت کی ہے وہ نبی دی کفیت کی ہے جس نبی دے بارے اللہ فرمان دے نے سونے میں تینوں گناہاں تو پاک کر دیتا ہے تینوں غلطیاں تو پاک کر دیتا ہے او پیغمبر دی کفیت کی ہے تو ہی دا بادر والے فقیر دیا گلہ بڑی توجہ نال ذرا نوٹ کر لینا ہے میرے پیغمبر ہر نماز دے اندر پڑھیا کر دے اللہم انی اعوذ بکا من عذاب القبر واعوذ بکا من عذاب جہنم نبی پاک دی کفیت آئے کیا نبی دے غلامہ دی کفیت ہے پتہ نہیں کدی ہفتے بعد جمعہ پڑھ دے ہونگے اتنی بڑی مسجد چھوٹی جی آبادی کتنی بڑی ہے نماز دے اندر 1 صف 1.5 صف 2 صفہ فجر ٹائم یار کرا بندہ نماز نہیں پڑھتا رب کو لوگ قبر دے عذاب تو کیوں پناہ منگے گا سنو ہون مرن والا مر گیا ہے انہوں قبر اندر اپنے رشتہ دار اپنے تعلق والے ان دی 4 بہنوں اٹھا کے قبرستان لے گئے نے قبر اندر اتار دیتا ہے مٹی پا دیتی ہے دعا من کے واپس مڑے نے نبی رحمت علیہ السلام نے ارشاد فرمایا کہ تو دعا کر کے قبر والے دے ورثا واپس پلٹ دینے اللہ پاک قبر والے دی روح واپس لٹا دیندے نے تے قبر والا آخری بات دام سن لو تو میں اپنی بات ختم کرا آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قبر والے دی روح واپس آ جاندی ہے اے جان والیاں دے پیران دی آہٹ سندا ہے جان والیاں دے پیران دی آواز سندا ہے
تے چیخو پکار کردا ہے اللہ اللہ اج میرے اپنے ہی منو چھڑ کے چلے گئے نے میرے اپنے ہی میرے دے مٹی پا کے چلے گئے نے دیکھ دا کیے دے سامنے حد ندا تک قبر کھل جاندی ہے دو فرشتے ایک منکر دے دوسرا نکیر منکر نکیر آ رہے نے اونا دی شکل کیسی ہے نبی رحمت علیہ السلام نے رشا فرمایا ہے اونا دے چہرے نا سیاہ نے اونا دے چہرے کالے نے اونا دی اکھیاں نیلیاں نے اونا دے دھاند اتنے اتنے لمبے نے جویں مجھاں دے لمبے لمبے سنگ ہویا کر دے نے آمنہ دلال علیہ السلام فرمان دے نے اونا دے ہونڈ اتنے اتنے بڑے نے اپنے دندہ دے نال زمین پٹ دے آ رہے نے اپنے ہونڈاں دے نال زمین چڑھ دے آ رہے نے قبر والا نہ انہوں دیکھ دا ہے ڈر جاندہ ہے خوف کھا جاندہ ہے آمنہ دلال علیہ السلام فرمان دے نے آن والے منکر نکیر آ کے اٹھا لیندے نے بٹھا لیندے نے تے سوال کر دے نے من ربو کا قبر والے دو قسم دے نے یا اللہ دا باغی ہوئے گا یا اللہ دا فرمان بردار ہوئے گا یا اللہ دی حدہ نو پامال کرن والا ہوئے گا یا اللہ دی حدہ دی حفاظت کرن والا ہوئے گا یا رسول دیا گلہ نال پیار کرن والا ہوئے گا یا رسول دیا گلہ دی نافرمانی کرن والا ہوئے گا اگر مومن ہوئے گا نبی علیہ السلام نے فرمایا مومن نو جس وقت بھی دفنایا جائے قبر دے اندر اثر دا وقت دکھایا جائے گا سورہ غروب ہوندہ دکھایا جائے گا آن مومن کہے گا او فرشتیوں پیچھے ہٹ جاؤ دیکھو سورہ غروب ہو رہے آئے میری اثر دی نماز قضا ہو رہی ہے منو اثر دی نماز پڑھ لین دو کیا ایمانداری نہ دسے کہ دنیا اندر کدی اثر دی نماز پڑھی کو نہیں ہو قبر جاکے گا کنے دنیا دے اثر دی نماز ضائع کی تھی دنیا دے نماز پڑھی کوئی نہیں او قبر اندر آکھے گا نہیں آکھے گا آمنہ دلال علیہ السلام فرمان دے نے قبر والا کہے گا فرشتیوں پیچھے ہٹ جاؤ میری اثر دی نماز قضا ہو رہی ہے سورہ غروب ہو رہے آئے منو اثر دی نماز پڑھ لین دو اثر دی نماز پڑھ لین دو فرشتے کہن کے بھائی دنیا تے بڑیاں نمازاں پڑھیاں نے اور نمازاں والے وقت ختم ہو گئے نے دس من ربو کا آپ علیہ السلام فرمان دے نے اللہ اکبر اللہ اندے سجے پاسے نہ فرشتے کھڑے ہو کے سوال کر دے پہ نے ادھر نماز آ جائے گی آکے کہے گی او فرشتیوں پیچھے ہٹ جاؤ اے بندے نے دنیا دے ساڑھے نال پیار پایا میری حفاظت کردہ رہا نمازاں پڑھدہ رہا آج قبر اندر نال کوئی بھی نہیں آیا باپ بھی کوئی نہیں تے ویر بھی کوئی نہیں بیٹا بھی کوئی نہیں تے بیوی بھی کوئی نہیں یار بیلی بھی تے کوئی نہیں دنیا دا مال و متاع بھی کوئی نہیں دنیا دی جائیداد بھی کوئی نہیں لیکن نماز دنیا دے پڑھدہ رہا ہے نماز قبر اندر آ کے ساتھی بن جائے گی قرآن پڑھدا رہے ہے قرآن ساتھی بن جائے گا صدقہ زکات کردا رہا ہے زکات ساتھی بن جائے گی برحال اللہ آسمان تو منادی کرن گے نیک اعمال سیٹ دے ہو جاؤ فرشتے کرک دی آواز نے سوال کرن دے من ربو کا آسمان تو اللہ منادی کرن گے میرے بندے کے دے ربی اللہ میرا رب کہ میں دنیا تے انہوں اپنا الہ مننے آئے میں دنیا تے انہوں اپنا خالق مننے آئے او لوگوں جو دنیا تے در تے اپنا سر چکان دینے در تے جا کے اپنے ہاتھ اٹھان دینے منو ایمانداری نال دسو کہ میں کہیں گے ساڑھا اللہ ایک کے سنو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا
اللہ آسمان تو منادی کرن گے میرے فرشتیوں کے میرے بندے کہہ دے ربی اللہ، فرشتے دوسرا سوال کرن گے من نبیوں کا، دنیا دے نبی کنو من کے آیا ہے، دنیا دے اپنا پیشوا کنو من کے آیا ہے، دنیا دے اپنا رہبر و رہنما کنو من کے آیا ہے۔ اے قبر والا کہے گا اے فرشتیوں منو ڈراؤ نا، میں دنیا دے نبی منی آئے، نبی جی محمد صلی اللہ علیہ وسلم۔ فرشتے تیسرا سوال کرن گے ماں دینوں کا، کیری شریعت من کے آیا ہے۔ نانا ویرا انہوں نے قبر اندر سوال نہیں کرنا کیڑے امام دی فقہ پڑھ کے آیا ہے، کیڑے امام دی فقہ دے عمل کر کے آیا ہے، قطوری پڑھ کے آیا ہے، کنز قطوری پڑھ کے آیا ہے۔ نانا فرشتیاں نے سوال کرنا ہے اور دنیا دے دین کیڑا منیا سی، کس دین دے مطابق نہ اپنی زندگی گزار کے آیا ہے۔ اب مومن کہے گا دینی الاسلام۔ اللہ آسمان تو منادی کریں گے میرے فرشتیوں میرے بندے نے جواب درست دیتے نے، تے فرشتے اندھی قبر دا دروازہ کھڑکی پہلے دوزخ دی طرف کھولن گے، نال کہن گے اللہ والے آئے قبر والے ہم مومنا اگر تو دنیا دے اپنی مرضی نال زندگی گزار دے ہندا آ دوزخ تیرا مقدر بن جاندی، آ جہنم تیرا گھر بن جاندا ہے، لیکن تو دنیا دے اپنی من مرضی نال زندگی نہیں گزاری، تو اللہ رسول دے گلہ من کے آئے آئے، اللہ رسول دے آنکھیں لگ دے آئے آئے۔ رب نے او دروازہ بند کر کے نہ دی کھڑکی نہ جنت دی طرف کھول دیتی جائے گی۔ اللہ والے آئے اللہ نے جنت دا بہاراں تینوں عطا کر دیتیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا اس آدمی دے تھلے نہ اللہ فرمان کے جنت دا ریشمی بسترا بچھا دے وہ، اس آدمی نے جو کفن پہنے آئے اتار کے جنت دا ریشمی لباس پہنا دے وہ۔ آپ علیہ السلام فرمان دے نے فرشتے نو فرمان گے اللہ آسمان تو منادی کرن گے، فرشتے نو کہہ دے وہ سو جائے کہ میں پہلی رات خامد دو علاوہ دولوں نو کوئی بیدار نہیں کر دائے، کل قیامت یہ تو قائم ہوئے گی اللہ اپنی قدرت نال کو دی اٹھا لے گا۔ آتے مومن آدمی ہے، اگر اللہ نہ کرے کوئی کافر منافق بے ایمان مشرک اللہ دی حداں نو توڑن والا، اللہ دے فرامین نو توڑن والا، قدم قدم تے اللہ رسول دیاں نافرمانیاں کرن والا قبر اندر ٹر گیا ہے، فرشتے سوال کرن گے من ربو کا، ایک قبر والا کہے گا ہاں لا ادری، منو کوئی پتہ نہیں، دنیا تے رب ایسی تے کوئی نہیں، میں تے اوہی گل کہنا وام جو دنیا والے کہا کر دے سن۔ فرشتے دوسرا سوال کرن گے اے قبر والے بدبخت 10 من نبیوں کا، دنیا دے نبی کنو منیا سی، آ کہے گا ہاں لا ادری، منو کوئی پتہ نہیں، دنیا دے نبی ہے ایسی تے کوئی نہیں، میں تے او گل کہنا وا جو باقی کہن دے سن۔ تے فرشتے تیسرا سوال کرن گے ما دینوں کا، دنیا دے دین کیڑا منیا سی، آ قبر والا کہے گا ہاں لا ادری، منو کوئی پتہ نہیں۔ اللہ آسمان تو منادی کرن گے میرے فرشتیوں جھوٹ مار دا جے جدو میرے گھراں دے اندر میرا بندہ عمر فاروق ہے تے میرے سامنے نہ میرے توحید نغمے کھاندا ہے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ۔ میرے بندیاں نو مذاق کردا سی، اذان نو مذاق کردا سی، اذان جدوں دی سی اندھا سر بھاری ہو جاندا سی، اج کہہ رہے ہے پتہ نہیں دنیا تے رب ہے سی تے کوئی نہیں۔ میرے فرشتیوں جھوٹ مار دائے، فرشتے دی قبر دا دروازہ کھڑکی جنت اندر کھولن گے، جنت دی طرف کھولن گے، حسرت واسطے مزید تڑپان واسطے، اوے ظالمہ
دنیا تے اللہ دیاں گلاں منیاں ہوندیاں رسول دے آکھے لگیا ہوندا آج جنت تیرا مقدر بن جاندی لیکن افسوس تو دنیا تیرے کے من مرضی کر دارے آئے تے فرشتے دروازہ کھڑکی بند کر کے جہنم دی طرف کھول دیں گے آمنہ دلال علیہ السلام نے فرمایا اس آدمی دے تھلے نا اللہ آسمان تو منادی کرن گے جہنم دی آگ دا بسترا بچھا دے وہ اللہ فرمان گے میرے فرشتیوں انو جہنم دی آگ دا بستر دے تھلے بچھا دو اتنے گال دے اندر جہنم دی آگ دا لباس پہنا دے وہ اللہ میری توبہ یارو دنیا دی آگ دا کوئلہ اپنے ہاتھ دے نہیں رکھیا جاندہ جہنم دی آگ دنیا دی آگ دو کئی گنا زیادہ سکتے او کیڑا بد نصیب ہے چندے گل دے اندر جہنم دی آگ دا لباس پہنایا جائے گا دعا کرو اللہ منور تو نو قبر دی تیاری کرن دی توفیق عنایت فرما دے وے آمنہ دلال علیہ السلام فرمان دے نے اللہ پاک آسمان تو منادی کرن گے میرے فرشتیوں اندھی انو جہنم دی آگ دا لباس پہنا دے وہ تے ایک دو فرشتے یا ایک فرشتہ اندھے ہاتھ دے اندر وزنی پتھر ہوئے گا اس آدمی دے سر اندر مارے گا سر ریزہ ریزہ ہو جائے گا آپ پتھر دور چلا جائے گا نبی رحمت علیہ السلام نے فرمایا آپ پتھر اتنا وزنی ہے ساری کائنات رل کے بھی اس پتھر نو ہلا نہیں سکتی جو بے نماز نو قبر دے اندر سر دے اندر ماریا جا رہے آئے فرشتہ پتھر لین جائے گا اندھا سر صحیح ہو جائے گا پھر فرشتہ دے سر اندر پتھر مارے گا اس طرح قیامت نو سزاواں مل دیاں رہن گیاں آپ فرمان دے نے اس نافرمان اللہ دے باغی دی قبر دے اندر اللہ 99 سب مسلط کر دیں گے کنے سب تے ایک سب تا 70 ڈنگ ہون گے 99 سب نے ہر سب دے 70 ڈنگ ہون گے ایک سب ڈنگ مارے گا 40 سال تک زہر ہی ختم نہیں ہوئے گا اللہ میری توبہ او ویرو دنیا اندر بندہ اپنے کمرے اندر لیٹے آئے گرمی دا موسم ہے ایسی چلدا بے آئے بندے نو بڑی پیاری نیند آئی ہوئے جھوٹا ہی بندہ کہہ دے وے چودھری صاحب توڑے کمرے اندر ساپ لگا داخل ہویا ہے دیکھے آئے یا جھوٹا بندہ کہہ دے وے شاگ پہ آئے توڑے کمرے اندر چودھری صاحب حافظ صاحب رانا ظہیر صاحب توڑے کمرے اندر ساپ داخل ہویا ہے تے میرے بھائیو آندیاں نندراں اٹھ جان گیاں اپنا کمرہ چھڑ دے وے گا آتے دنیا دا سب پہ اور لوگوں خبر دین والا بھی جھوٹا آدمی ہے لیکن ادھر خبر دین والے آدم دی اولاد دے سردار نے نبیاں دے امام نے کنہ دی صفت ہے والنجم اذا ہوا جنہ دی صفت ہے اپنی مرضی نال میرا سونا بول دائی کوئی نہیں اللہ دے حکم دے پابندے میرا پیغمبر اور نبی فرما رہے نے 99 ساپ اس قبر والے دے مسلط کیتے جان گے اور ساپ کتنے زہریلے نے نبی رحمت علیہ السلام نے فرمایا اور سپان دے وچوں ایک ساپ بھی قبر وچوں منہ باہر کر کے زمین دے فوک مار دے وے اتنے زہریلے سب نے اس سب دی فوق دی وجہ تو زمین دے کوئی سبزہ ہی نہیں اگنا اللہ منور تو نو قبر دی تیاری کرن دی توفیق تا فرمائے بھائیو اے قبر کیڑی یہ اندھی تیاری دنیا تے کر کے جانا ہے اے قبر آخر دی منزلہ وچوں پہلی منزل ہے جو قبر اندر کامیاب ہو گیا وہ بندہ اگے بھی کامیاب ہو جائے گا جو قبر اندر بد نصیب قابو آ گیا ان دے واسطے اگلی منزلہ بھی مشکل ہو جان گیاں تے آ قبر کیڑی ہے آ نسب نہیں دیکھ دی آ کسے دا نام نہیں دیکھ دی میرے اندر آن والا کوئی حافظ صاحب دا بیٹا ہے لاما صاحب دا بیٹا ہے مفتی صاحب آ رہے نے قبر نہیں دیکھ دی میرے اندر آن والا کوئی وزیر ہے کوئی مشیر ہے وقت دا بادشاہ ہے قبر نہیں دیکھ دی اے قبر اندر قبر نہیں دیکھ دی میرے اندر نبی دا بیٹا آ رہے ہیں یا نبی دا باپ آ رہے ہیں قبر نہیں دیکھ دی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دنیا تو
رحل فرما گئیاں، مودا پیالہ پی گئیاں، آپ دی چار پائی اٹھا کے قبرستان لجائی جا رہی ہے، قبر تیار ہو چکی ہے۔ ایک صحابی قبر دے کنارے دے کھڑا ہے، مخاطب ہو کے کہنے لگا نی قبرے تو نہیں جان دی، نی قبرے تو نہیں جان دی، نی قبرے تو نہیں جان دی، تیرے اندر میت کندی آ رہی ہے۔ قبر کہنے لگی اے سوال کرنے والے، قبروں طرفوں آیا آوازہ، سنوے میرے بائی، حسب نسب دی لوڑ نہیں منو، اتے عملہ نال رہائی۔ اے سوال کرنے والے، میں نہیں جاندی میرے اندر آن والا کون ہے، میرے اندر نجات او نہیں پانی ہے، میرے اندر کامیاب او نہیں ہونا ہے جرا عمل چنگے لے کے آئے گا۔ تد اللہ دا قرآن بھی اعلان کر رہے آئے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔